بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر ہے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کراں گا کہ تسی خیریت نال ہووو گے۔ اک غزل تہاڈی سیوا چ پیش کر رہیا کہ ڈاروں وچھڑی کونج نمانی، ڈاروں وچھڑی کونج نمانی، ہن کلی کرلاندیاں رہنا۔ ڈاروں وچھڑی کونج نمانی، ہن کلی کرلاندیاں رہنا۔ ٹوڈل کاں نے چونجاں مار کے پکا پھل ونجاندیاں رہنا۔ ڈاروں وچھڑی کونج نمانی، ہن کلی کرلاندیاں رہنا۔ ٹوڈل کاں نے چونجاں مار کے پکا پھل ونجاندیاں رہنا۔ تے کھلے وال، لباں تے ہاسا، اکھ وچ اتھرو، پاٹے لیڑے۔ کھلے وال، لباں تے ہاسا، اکھ وچ اتھرو، پاٹے لیڑے۔ توں جدوں مرضی آویں، اساں تے روز بلاندیاں رہنا۔ توں جدوں مرضی آویں، اساں تے روز بلاندیاں رہنا۔ او دیہاڑے چیتے کر کے اج وی اکھ لگ جاندی اے۔ او دیہاڑے چیتے کر کے اج وی اکھ لگ جاندی اے۔ ماں میری نے الڑ بلڑ ساری رات سناندیاں رہنا۔ او دیہاڑے چیتے کر کے اج وی اکھ لگ جاندی اے۔ ماں میری نے الڑ بلڑ ساری رات سناندیاں رہنا۔ تے چودھریاں دی شہ تے ویکھو، شیر ہو جاندے کامے وی۔ چودھریاں دی شہ تے ویکھو، شیر ہو جاندے کامے وی۔ ماڑے دی پیلی وچ ڈنگر سارا دن چگاندیاں رہنا اے۔ تے میری گل نوں رکھن والیا، مینوں اینی گل تے دس۔ میری گل نوں رکھن والیا، مینوں اینی گل تے دس، کنا کو چر توں ہاسے وچ میری گل گواندیاں رہنا اے؟ میری گل نوں رکھن والیا، مینوں اینی گل تے دس، کنا کو چر توں ہاسے وچ میری گل گواندیاں رہنا اے؟ تے ربا، تیری اس دھرتی تے ایہہ دستور کدوں تائیں رہنا اے؟ ربا، تیری اس دھرتی تے ایہہ دستور کدوں تائیں رہنا اے؟ پیو دیہاڑی لبھدیاں رہنا اے، ماواں بال وراندیاں رہنا اے۔ تے نازاں نال پلے ہوئے پتر سور نہیں سکدے جناں تیکر۔ نازاں نال پلے ہوئے پتر سور نہیں سکدے جناں تیکر، ددھ گھیو وچ رلے مار کے جٹیاں حج تے جاندیاں رہنا۔ نازاں نال پلے ہوئے پتر سور نہیں سکدے جناں تیکر، ددھ گھیو وچ رلے مار کے جٹیاں حج تے جاندیاں رہنا۔ تے دل وچ تھاں ودھا نہیں سکے، دل وچ تھاں ودھا نہیں سکے وارث رب دی دھرتی دے۔ دل وچ تھاں ودھا نہیں سکے وارث رب دی دھرتی تے، سانجھے بنے وڈھ وڈھ جٹاں باہروں تھاں ودھاندیاں رہنا۔ سانجھے بنے وڈھ وڈھ جٹاں باہروں تھاں ودھاندیاں رہنا۔ جنہاں تینوں اپنے در دا باہوں پھڑ گدا بنایا، جنہاں تینوں اپنے در دا باہوں پھڑ گدا بنایا، سنیا دن حشر تائیں اوہناں تیرے عیب لکاندیاں رہنا۔ جنہاں تینوں اپنے در دا باہوں پھڑ گدا بنایا، سنیا دن حشر تائیں اوہناں تیرے عیب لکاندیاں رہنا۔ تے چودھریاں دی شہ تے ویکھو، شیر ہو جاندے کامے وی۔ ماڑے دی پیلی وچ ڈنگر سارا دن چگاندیاں رہنا۔ تے نازاں نال پلے ہوئے پتر سور نہیں سکدے جناں تیکر، ددھ گھیو وچ رلے مار کے جٹیاں حج تے جاندیاں رہنا۔ ڈاروں وچھڑی کونج نمانی، ہن کلی کرلاندیاں رہنا۔ ٹوڈل کاں نے چونجاں مار کے پکا پھل ونجاندیاں رہنا۔ امید کراں گا کہ تہانوں اج دی غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو تے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔